السلام علیکم پردیسی بھائیو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ پھر تو طبیعت سی ہے ٹھیک؟ امید کرے نا سارے پردیسی دوست ٹھیک ہو سو دیو حال حوال کم کار دا اپنا حال حوال دے سو کمنٹ دے دسے سو بھی کیا کم کرے نو تساں کتھوں کیری کیری زیادہ کم کرے نو کیا کرے نو میں کیا دوست چینل خیر صلاح ایویں کروں حال حوال ونڈوں تے روز اٹھنا کم اٹھنا اے بھی چیز اے بھی چیز اے بھی چیز اے بھی چیز تو کو پتہ ہے اساں تک کرے نو اٹھنا کم ہوں تو بعد بیا کم تسا کو راس ہی نہ سمجھو کہنی جلے ہاں ایگریمنٹ آزاد تک سے آزاد اللہ تا چلو بندہ بدران دے اج دی ویڈیو میری سپیشل پردیسی میرے بھراویں دی خاطر ہے کہ اللہ تعالیٰ تو صحت تندرستی دے وے جتھاں تہاڈا پیر ہوئے اتھا خیر ہوئے یار پردیس ہے ماں مترائی وانگوں ہاں پردیس دے دکھ تو کیا جانے ایویں آد نا پردیس جلے بندہ آویں دے نہ اپنے وطن دے نہ ملک دے نہ دیش دے یعنی نہ موئے دے نہ چیندے دے نہ کئی کم دے ٹھیک ہے تے تساں اپنا کمنٹ دے ضرور دسے سو جو تساں کیا کم کرندو میں کرنا اٹھنا کم میں تو کو اپنے اٹھ دکھے نہ پیا بھرا میں کو میرے بھرا وہ میرا کام ہے دیکھو پہاڑ دے وچ پہاڑ دی چھاں دے نال اکھنا سویرے رتوں کا یعنی 4 بجے دا اٹھاں والا کھوا پلا کفیلے کو کرے نے تے ہون ایویں آخری انہیں دے یعنی گاوا چال تلاج شلاج دھو چھو تے ہن آ گیا اٹھ سویر دے کاٹے کوئی کھڑا گیا بھی تھا والا دوسرے بندے وہ یمنی دے نال ہن والا ایتھے کرے ایتھا کر اٹھ چھلی کھڑے میں چھاں دا اتر کے دیکھنا منزل پند ہے دیکھنو کرفت کون کرتا کہ اسی او تھا سامنا پر 2.5-3 کلومیٹر ہے تو دے آ گیا تھا میں کون پہاڑ نہیں دے نال وانتے نے چھاں جھلوں ذرا ایک چھاں تے والا دوست نے حال وال کر کے تے اپنا انہیں کو کام ہی دکھا لوں بھی یہ کام ہے ساڈا اتھا خوش تھی تے اندوں جیلے ملتان جرا ملتان چوندے لاہور چوندے کراچی چوندے اسلام آباد جتوں کر جنے مین گیٹ کراس کریں دے بلا وہ واپس نہیں بل سکتا 2 سال 3 سال 4 سال 5 سال 7 سال 8 سال پیچھے پردیسوں کو واپس نہیں آوانے لی اے دیکھ سو میرے اٹھ اے چر دیکھنے نے اے ہیں دوجا بندہ سامنا تو کوئی کرتا پیا سی ہوں تے تساں اپنا بھرا کم دسے سو تساں کیا کم کرندو مدرے دا تا مدرے والے مدرے دا اپنا حال وال کمنٹ دے سن اٹھے لین تا اٹھے نا حال وال دے سن جے کوئی بیا محنت مزدوری کرنے دا اپنا ہوندا حال وال دے سو اج تو کو پہاڑ دی سیر کرویں کیوں جے ساڈا جے ساری ویڈیو اچھی لگے تو سارے چینل کو لائک کر دے سو تے دوستوں نو شیئر کر دے سو سبسکرائب کر دے سو باقی لو یو تھی گیا تھوڑی دیر تک اٹھ نزدیک آوے سن والا اٹھے دی تھوڑی جی ویڈیو والا بنا کے سو تے تساں سارے نال نال رہا سو باقی دوئیں دے وچ یاد کرے سو تساں اسے پردیس ہو تساں پردیسی ہو تے میرا چینل بناون دا مقصد اے ہا جو میں بھی ایندی جیری ارننگ تھی سی انشاءاللہ کہیں غریب عورت بیوہ عورت غریب ہے جرا ہوں دی امداد کرے سوں انشاءاللہ اللہ دے ورو خیر اللہ تعالی ای کو برکت لے سی اندے چو ارننگ اوسی تے غریب دی مدد کرے سوں چینل بناون دا مقصد یہ ہوئے باقی اپنا ٹکر کپڑا تا الحمدللہ تیندا پہ درے ہے باقی مزید آسان دوستوں کو ریکویسٹ کرے سو سارے چینل کو سبسکرائب کرے سو لائک کرے سو شیئر کرے سو اور کمنٹ اچھے کرے سو باقی لو یو